علاؤالدین خلجی پتہ کرو نظام الدین سلطان المشائخ دا ایک دروازے داخل ہویا تے نظام الدین دوے دروازے نکل گئے دربان تکے نا اسا کیا فقیرہ را بدر دربان ابایت نظام الدین تم تو فقر کا دعویٰ کرتے ہو تم نے دربان کیوں رکھے ہوئے ہیں نظام الدین سلطان المشائخ پیر چشتیاں چشتیوں کا چاند ذہانت کا بادشاہ اے جا پیر نہیں جڑا منہ پا کے نے چبل اور بے ونجے تے مولویاں اٹھاوے تو بول جائی تسی منی تعریف کرو کہ ماں چاہو تے لوگاں نے سامنے کھڑو او پیرے جس دیاں جتیاں وچ مولوی رلتے ہیں او نظام الدین اولیاء ہوئے پامے پیر مہر علی شاہ ہوئے جس دی گلیاں چ مولوی رلتے ہیں اور تھر تھر کم دے کس علم دے سمندر دے سامنے آ گیا علم دے طور پولوین دے انہوں تو اس نے کیا کہا کہ فقیرہ را بدر دربان ابایت فقیروں کے دروازوں پر دربان نہیں ہو جائے نظام الدین اولیاء نے مصرع لگا کر بھیجا ببایت تا سگے دنیا نے آیت اس لیے دربیان چاہیے تاکہ دنیا کا کتا اندر داخل نہ ہو